آئے مکے شریف وچ، مکہ معظمہ مورخین لکھتے ہیں مکے وچ تے انج ہویا جویں نبوت دا آفتاب طلوع ہو گیا۔ مکے والیاں خوشی دا اظہار کیتا کہ رحمت للعالمین دا دوترا تشریف لے آیا ہے۔ امام علی مقام مکہ معظمہ وچ آئے تے مکے دیاں رونقاں ود گئیاں، حرم دیاں رونقاں ود گئیاں، اور طوافاں دی لذت ود گئی، طواف دی لذت ود گئی۔ جدوں فاطمہ دلال طواف کردا ہے تے نبی پاک دے امتی حسین دے نال رل کے طواف کردے نے تے ظاہر کہندے نے رب دی قسم، رب دی عبادت وچ اینا مزہ نہیں جنہ حسین نال رل کے مزہ پیا ہوندا ہے۔ درد منداں دی رفاقت ہوئے تے عبادت دی بھی لذت ہے۔ درد مند نالوں طواف کردے نے، کعبے دا طواف ہوندا ہے تے صفا مروہ دیاں دوڑاں ہوندیاں نے تے مورخ کہندے نے کہ امام پاک پھر نمازاں پڑھاندے نے حرم شریف وچ۔ میں صدقے جاواں کعبہ بھی ناس کردا ہے۔ اج مسلماناں دی امامت او پیا کردا ہے جڑا محمد دے دین دا راکھا بن کے جا رہا ہے۔ خانہ کعبہ وچ امامتاں ہو رہیاں نے تے امامت دے بعد امام پاک دی مجلس واز دی مجلس، مورخ کہندے نے کہ روزانہ حرم شریف وچ مسلمان کٹھے ہوندے نے اور امام حسین اوتھے نبی پاک دے دین دیاں گلاں کردے نے۔ چند ایک خطبے جڑے آپ نے سنائے نے نا، اگر اجازت دو تو میں مضمون تو ذرا ہٹ کے رواں مضمون تو ہٹ کے وہ خطبے سنو جڑے امام حسین نے مکہ معظمہ وچ واز کیتے سن۔ سنے پہلا واز آپ کا، آپ فرمانے نے مومنان مخاطب کر کے کہنے نبی پاک دے غلاموں حاجیو، حج دی نیت نہ لاؤن والیو، کعبے دی زیارت کرن والیو، میرے نانے دا ارشاد ہے، میرے نانے دا ارشاد ہے افضل الجہاد کلمۃ الحق، افضل الجہاد کلمۃ الحق عند سلطان جابر۔ سید عالم نے فرمایا ایک جہاد ہوئے جڑا تلوار نال کیتا جاندا ہے، ایک جہاد ہوئے جڑا بارڈر تے جا کے کیتا جاندا ہے، پر میرے نبی نے فرمایا بہت بڑا جہاد ہے، جہاداں وچوں فضیلت والا جہاد ہے کہ جابر بادشاہ تے ڈکٹیٹر تے ظالم حاکم او دے سامنے حق تے سچ دی گل کرنی، یہ سب تو بڑا جہاد ہے۔ یہ حدیث پڑھ کے نا تے امام علی مقام فرمانے نے حج دی نیت نال آن والے مسلمانوں، میرے رسول نے فرمایا سب تو بڑا جہاد کلمہ حق کے۔ سنو نبی پاک دا کلمہ پڑھن والیو، کعبے دا طواف کرن والیو، میں حق دی خاطر یزید دے مقابلے وچ آیا۔ سنو میں یزید دی بیعت نہیں کیتی، یزید فاسق ہے، یزید فاجر ہے، یزید شرابی ہے، یزید شریعت دیاں حداں توڑ دے۔ میرے نانے نے فرمایا سب تو بڑا جہاد ظالم دے سامنے حق گل کرنا ہے۔ میں اسے نانے دا دوترا سنو سنو تے میری آواز نو دمشق دے ایواناں تک پہنچاؤ، میرے نانے دی جڑی حدیث ہے سب تو پہلا اودے تے عمل کر کے میں بخانا۔ یزید فاسق ہے، یزید فاجر ہے، یزید ظالم ہے، میں اپنے نانے دی حدیث تے عمل کر کے دس رہا حق دا کلمہ میں بیان پہ کردا۔ سونے خطبہ ہور امام پاک حضور دی حدیث پڑھ کے مکہ معظمہ فرما دے نبی امام پاک فرماتے نے میرے نانے نے فرمایا من رأى منکم منکرا فلیغیرہ بیدہ۔ نبی پاک نے فرمایا میرا کلمہ پڑھنے والے ہو تواڈے وچوں جیڑا شخص برائی ویکھے انہوں چاہیے کہ برائی نو اپنے ہاتھ نال روکے، فَلْيُغَيِّرْهُ بِيَدِهِ، برائی ویکھو تے ہاتھ نال روکو، طاقت نال۔ وَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ، تے جے ہاتھ چکن دی طاقت نہیں تے برائی دا زبان نال مقابلہ کرو، برائی نو برائی آکھو، برے نو برا آکھو۔ وَإِن لَّمْ يَسْتَطِعْ، حضور نے فرمایا جے زبان کھولنیاں بھی ڈر آوندا ہے تے نبی پاک فرماندے نے فَبِقَلْبِهِ، جے زبان کھول دیاں ڈر آوندا ہے تے کم از کم پیڑے نو دلوں تے پیڑا سمجھے۔ وَذَلِكَ آصِفُ الْإِيمَانِ۔ حسین نے فرمایا سنو مکے والیو،
میں ایک برائی ویکھی، میری نگاہاں برائی پہ ویکھدیاں نے، یزید اس قابل نہیں کہ رسول اللہ دے ممبر اتے بیٹھ سکے، یزید مصلی رسول دے قابل نہیں، یزید ایک برائی ہے، یزید مجسم برائی ہے، اے فسق فجور ہے، اے تقوی دے خلاف ہے، اسلام دے خلاف ہے۔ میں برائی ویکھی ہے، میں برائی دا ہاتھ نال مقابلہ کرنا ہے، میں برائی دا زبان نال مقابلہ کرنا ہے، میں برائی دا دل نال مقابلہ کرنا ہے۔ میں دلوں یزید نو قبول نہیں کیتا تے دلوں قبول نہیں کیتا تے زبان نال بھی قبول نہیں کیتا۔ میرے دل نے یزید نو مسترد کر دیتا ہے، میرے دل نے یزید نو نامنظور کر دیتا ہے۔ یزید میرے معیار تے پورا نہیں اتریا، رسول اللہ دے معیار تے پورا نہیں اتریا، میرے دل نے ٹھکرایا تے میری زبان بھی یزید نو مسترد کر دی ہے، اور میں قوت نال بھی مقابلہ کراں گا، خواہ مینوں اپنی گردن بھی کٹوانی پی جائے، میں محمد دے دین دے رستے تو نہیں ہٹا۔ یہ حرم وچ واس امام پاک حرم شریف کے خطبے تاریخ میں جاؤں ہے، جو رپورٹاں گئیاں نا یزید کو، اور ڈائریاں لکھن والے ہوندے نے نا، ڈائری جائیدہ نے جلسیاں چاہتے مولوی صاحب ذرا محتاط گل کریو، ڈائری لکھن والا آیا جی، اور ڈائریاں لکھیاں گئیاں نا امام حسین دیاں خطبیاں دیاں، یہ گئیاں یزید تک۔ یزید نو پتا چلیا نبی پاک دا دوسرا ایک میری بیعت نہیں کیتی، ہن واز کرن لگ پیا تے میں خطبے دین لگ پیا کہ یزید دی بیعت میں نہیں کرنی، یزید فاسق فاجر ہے، یزید شریعت دیاں حداں پیا توڑدا ہے۔ مورخین لکھدے نے کہ یزید نے کرائے دے قاتل مکے شریف پہ پاکستان میں تے تماشے تو ویکھدے سیاسی قتل پتہ نہیں ہوندا کون مار گیا ہے، قاتل دا پتہ نہیں چلدا۔ حضور فرمانے نے کہ زمانہ ہونا ہے لا یعلم القاتل لما یقتل ولا المقتول۔ میرے نو خبر ملی کہ یزید نے کرائے دے قاتل گنڈے مکے وچ بھیج دیتے نے، او موقع دی تلاش وچ نے کہ مینوں قتل کر دیتا جائے، مینوں قتل کر دیتا جائے۔ امام عالی مقام نے جدوں ویکھیا کہ یزید مینوں مکے وچ مروانا چاہندا ہے تے امام عالی مقام نے سوچیا جے میں حج دے دوران شہید ہو گیا، حج کردیاں شہید ہو گیا تو پتہ ہی نہیں چلنا ماریا کنے میں۔ کیوں جناب ہوتا ہے نا کہ بھیڑ بھی اگر کوئی بندہ قتل ہو جائے قاتل دا پتہ ہی نہیں چلتا، تو جے قاتل دا پتہ نہیں چلے گا تو پتہ نہیں بھی ماریا کیوں گیا ہے۔ امام پاک نے سوچیا جے میں حج دے دوران شہید ہو گیا مکے وچ تو پتہ ہی نہیں چلنا میرا قاتل کون ہے، پہلے قاتل یزید ہی ہے پر پتہ ہی نہیں چلنا۔ لوگ آخنا جی نامعلوم اشخاص نبی پاک دے دو ترے شہید کر کے، نامعلوم اشخاص حسین شہید کر گئے نے۔ امام علی مقام نے فیصلہ کیتا کہ میں ہجوم وچ نہیں مرنا، حج کردیاں شہادت قبول نہیں کرنی۔ ٹھیک ہے درجہ تے شہادت دا مل جائے گا پر امت نو یہ پتہ نہیں لگنا کہ حسین کیوں نتر کے مقابلے وچ آیا۔ جب قاتل ہی مشکوک ہوئے پتہ ہی نہ لگے قاتل کون ہے تے پتہ ہی نہ لگے قتل کیوں کیتا گیا ہے تو گل تو ٹھپی جاندی ہے نا۔ امام پاک نے فیصلہ کیتا کہ میں حج دے ہجوم وچ شہادت میں پسند نہیں کرنی، مینوں جے نامعلوم افراد قتل کر کے ٹر جاندے نے تے قیامت تک مورخ یہ ہوئی جھگڑتے رہن گے سن مارن والا کون سی تے کیوں مار گیا۔ فرمایا میں شہادت انج قبول کرنی ہے کہ جی میں چڑھیا سورج دنیا ویکھ دیے، دنیا نو پتا چلے ایک پاسے یزید ہے، ایک پاسے فاطمہ دا لال ہے، ایک پاسے حق ہے، ایک پاسے باطل ہے، اور چکانا چاہتے نے حسین چکدا نہیں، دنیا نو پتا چل جائے کہ حسین باطل دے سامنے ڈٹ کے شہید ہویا سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، مورخین فرماتے ہیں کہ سازش سی قاتل بھیجے۔ دوجا سیاسی مورا یزید نے انہوں یہ بھی ڈر سی کہ ہو سکتا ہے حسین این کعبے دے وچ پناہ لے لیندے نکلتے ہی نہیں باہر تو اسے قتل کرنا مشکل ہوئے گا۔ اسے چاہتا کہ جنی جلدی ہوئے میں رستے دا روڑا ختم کراں۔ دوجا داؤ نے چلیا کہ کسی طرح امام حسین نو کوفے بلایا جائے،
اور یہ بے وفا لوگ نے کوفیاں دی رائی امام حسین نو ورغلا کے تے امام پاک نو شہید کیتا جائے، اے دوسرا دا قدرت نو منظور سی تے قدرت امام پاک دی غیرت نے قبول نہیں کیتا کہ کعبۃ اللہ میرے خون دے نال رنگیا جائے۔ امام پاک نے فرمایا میں کعبے دی حرمت پامال کرنے واسطے نہیں جا رہا، میں تے کعبے نو کعبہ بنانے واسطے جا رہے ہاں۔ کوفیاں دے پھر خط آئے تے خط جڑے مورخین کہندے نے خطاں دا عالم اے سی کہ یا سرکار اسی تے تواڈے ہتھیں بننے غلام، تواڈے نسلی غلام، تواڈے پیو دے خادم، تواڈے خاندان دے غلام، حضور تسی کوفے آ جاؤ، کوفہ تواڈے ابا جی دا دارالسلطنت ہے تے مولا علی دا دارالحکومت سی۔ امام پاک نے دوستاں دے مشورے دے نال بجائے خود جان دے حضرت مسلم ابن عقیل نو روانہ فرمایا۔ چچا زاد بھائی سیدنا مسلم عقیل دے بیٹے امام حسین دے چچیرے بھائی مسلم بن عقیل نو آکھیا جاؤ تسی کوفے جا کے دیکھو، خط لکھن والے پہ کہندے نے اسی غلام اسی حق دا ساتھ دواں گے، باطل دا مقابلہ کران گے۔ امام علی مقام نے مسلم بن عقیل نو بھیجیا۔ مورخین کہندے نے کہ جس نے مسلم بن عقیل پہنچے کوفہ شہر وچ، سارا شہر انتظار پیا کردا ہے اج حسین آئے کہ اج حسین آئے، اسی خطاں تے خط پہ لکھنیا امام حسین نو، روزانہ شہری آ کے انتظار کر دینے۔ پھر ایک موقع آیا، انہاں ویکھیا باب عراقین دی طرف ایک ناکا پئی آوندی، مکہ معظمہ تو ایک ناکا، مکے دے رستے وچ ایک قافلہ ویکھیا تے ایک ناکا سوار ویکھیا۔ کوفے والیاں آکھیا زلفاں پئیاں دسدیاں نے اے خاندان نبوت دا چشم و چراغ ہے۔ سیدنا مسلم بن عقیل جدوں کوفے شہر پہنچے، اجے شہر دے اندر داخل بھی نہیں ہوئے، شہر دے اندر آئے بھی نہیں، دروازے اتے 22,000 کوفیاں نے بیعت کر لئی۔ 22,000 دروازے ہوتے ہی تے مسلم بن عقیل دے ہاتھ ہوتے امام حسین دی بیعت۔ اور مورخاں تے اتھوں تک لکھیا جے کہ مسلم بن عقیل دی اونٹنی دے پیر چومدے نے، ناکا چومدے نے، مسلم بن عقیل دے ہاتھ چومدے نے، نال آپ دے دو بیٹے سن سید زادے انہاں دے قدم چومدے نے۔ تے کوفے والے کہندے نے اے مسلم بن عقیل اجے تے تسی آئے ہو تے ویکھیو جس لے فاطمہ دا لال آیا تے سارا عراق انہاں دے قدماں تے قربان ہو گیا۔ 22,000 کوفی تے پھر مورخین کہندے نے پھر نماز ایک جماعت ہوندی نا جڑی نماز ایک نماز وچ 20,000 نمازی مسلم بن عقیل پیچھے نماز پڑھ دے۔ 20,000 ہزاراں دی لوگ کہندے نے چلو نماز رب دی، سجدہ رب دا، پر امام اہل بیت دا خاندان نبوت دا امام ہے۔ لوگ کہندے نے عبادت دی لذت تام امام نبی پاک دا خون ہوے تے عبادت کیتی جائے رب دی۔ 20,000 دی تعداد وچ نمازی آوندے نے۔ جس لے دمشق دیاں محلاں وچ خبراں پہنچیاں کہ کوفہ شہر تے گونج اٹھیا حسین دیاں نعریاں نال، یزید دیاں ایواناں وچ جس لے جنبش آئی تے زلزلے آئے، یزید نے مشورہ کیتا کہ ایک کوفہ شہر تے جت کے لے گیا مسلم بن عقیل تے جے مہلت دیتی ہے تے سارا عراق ہو جائے گا۔ انہیں ایک ظالم گورنر مقرر کر کے انہیں کوفے بھیجیا۔ پہلے گورنر نو معزول کیتا، نعمان ابن بشیر نو معزول کر کے جلاد ابن زیاد نو گورنر بنایا کہ جا کے کنٹرول کر اور بیعت توڑ۔ میرے دوستو تاریخ دی ستم ظریفی اور اللہ تعالیٰ دی بے نیازی، مورخ کہندے نے 40,000 نمازی عصر دی نماز حضرت مسلم بن عقیل پیچھے پڑھ دیتے۔ 40,000 تے عصر دی نماز۔ جدو جلاد ابن زیاد گورنر آیا، اودیاں فوجیاں نے کوفے دا محاصرہ کیتا، گھوڑیاں نے رستے ڈکے تے ابن زیاد نے مسجد دے دروازے اتے کھلو کے جڑی تقریر کیتی او دا لبے لباب ایسی کہ حسین پیچھے نماز پڑھن والے ہو، حسین دی بیعت کرن والے ہو، مسلم بن عقیل دے مقتدی ہو، تسی حاکم وقت امیر المومنین یزید دے خلاف بغاوت کر رہے ہو،
اور باغی دا ساتھ دے رہے ہو، یاد رکھو میں ابن زیاد ہاں، میری تلوار کسی نو معاف نہیں کرتی۔ اگر تساں بیعت نہ توڑی میں تہاڈیاں بچیاں نو یتیم کر چھڑاں گا، تہاڈیاں عورتاں بیوہ کر چھڑاں گا۔ بیعت توڑو میں تہاڈیاں گھراں نو جلا کے خاکستر کر داں گا۔ اللہ اکبر۔ او دی تقریر دا اثر یہ ہویا کہ جدو مسلم بن عقیل نے سلام پھیریا 40,000 نمازیاں وچوں ایک نمازی بھی مسلم بن عقیل دے پیچھے موجود ہے۔ نمازاں توڑ کے نس گئے، نمازاں توڑ کے چلے گئے نمازی، نمازاں توڑ کے نکل گئے نماز۔ 40,000 نمازی، 40,000 نمازی۔ جس نے جلاد ابن زیاد دیاں گلاں سنیاں ڈر کے، یزید کولوں ڈر کے، گورنر کولوں ڈر کے 40,000 نمازی مسجد چھڈ کے نس گئے۔ سیدنا مسلم بن عقیل نے سلام پھیریا تے سجے پاسے شہزادہ پتر بیٹھا ہے، کھبے پاسے صاحبزادہ، ساری مسجد نمازیاں تو خالی۔ سجنا یہ بھی دور آئے نے اسلام دی تاریخ وچ۔ مسلم بن عقیل نے آسمان وال منہ کر کے واہ مولا تیریاں بے نیازیاں تو صدقے جاواں، او میرے نال تے دغا جڑا کیتا سو کیتا، ربا تیری نماز نال بھی دغا کر گئے، تیری عبادت نال بھی فریب، تیرے نال بھی فریب، مولا تیری نماز توڑ کے گئے نے۔ ایک روایت وچ آندا ہے مسلم بن عقیل نے بددعا دیتی کہ او رب دی نماز توڑن والیو، ظالموں، جھوٹے عاشقوں، مسجد چھڈ کے نکلے ہو، نماز توڑ کے نکلے ہو، میں دعا کرنا انشاءاللہ تانوں کدی مسجد دا منہ بھی نصیب نہ ہوے، تانوں مسجد دا منہ نصیب نہ ہوے۔ خدا دی مسجد چھڈی جے، رب دی نماز توڑی جے۔ سیدنا مسلم ابن عقیل اتے پھر جڑی گزری کوفے شہر وچ، سجنا ظالم تو ظالم انسان دا کلیجہ پھٹ جاندا ہے۔ حضرت مسلم ابن عقیل چھپدے نکلے۔ سیدنا مسلم بن عقیل کوفہ شہر جڑا سارا مرید ہویا سی، ہن پناہ دین واسطے کوئی تیار نہیں، گھر وچ مہمان رکھن واسطے تیار نہیں۔ اپنے ننے شہزادے بغل وچ لے کے مسلم بن عقیل نے چادر وچ پتراں نو چھپایا، بیٹیاں نو چھپا کے تے کوفے دا جڑا قاضی القضات سی، مغرب دا وقت ہویا تے قاضی شرح دا دروازہ کھٹکھٹایا۔ کوفے دا چیف جسٹس قاضی القضات قاضی شرح دے دروازے تے دستک دیتی، دروازہ کھلیا، قاضی شرح باہر آئے، ویکھیا دروازے تے سیدنا مسلم بن عقیل کھڑے نے، پیراں وچ نالین پاک نہیں، سراں تے سر تے دستار مبارک نہیں، چادر وچ اپنے پتراں نو چھپایا ہویا ہے۔ قاضی شرح دیکھ کے گھبرایا، فرمایا قاضی صاحب گھبران دی ضرورت نہیں، میں تواڈے کولوں زندگی دی بھیک منگن نہیں آیا، میں زندگی دا سوال کرن نہیں آیا، قاضی صاحب میں زندگی دی خیرات منگن نہیں آیا، میں جاننا وا مینوں پناہ دینا موت دے برابر ہے، میں زندگی دی پناہ لین نہیں آیا، بھیک منگن نہیں آیا، ہاں ایک امانت لے کے آیا جڑی فاطمہ الزہرا دے باغ دی امانت ہے۔ اے میرے دو ننے صاحبزادے، انہاں بچیاں نو قاضی صاحب اپنے گھر وچ رکھو، کوئی قافلہ جڑا مکے جاندا ہوئے میرے بچیاں نو قافلے وچ شامل کر چھڈیو۔ قاضی صاحب میں جانا تے میری تقدیر جانے، میں زندگی دی امان منگن نہیں آیا۔ قاضی شرح نے بچیاں نو گود وچ چکیا، مسلم بن عقیل نے اپنے بچے قاضی دے حوالے کیتے۔ مورخ کہندے نے کہ جدوں آخری نظر پیو نے ویکھیا پتراں، اللہ اکبر، و جذباتی منظر، باپ نو پتہ ہے اسی آخری ملاقات پہ کرنے ہاں، ہن زندگی وچ میں اپنے بچیاں نو نہیں ویکھ سکنا۔ بچے بھی سہمے ہوئے پہ دیکھتے نے ابا جان تے کتنا برا وقت آ گیا ہے، ظالماں نے پناہ تک نہیں دتی، بچے بھی جان دے نے اسی خطرے دی نظر اننے پہ ہاں۔ پتراں دی آخری نظر ابا جان تے چہرے تے پئی، ابا جان نے اپنی بیٹیاں نو ویکھیا حسرت بری نگاہ دے نال، فرمایا پترو شاید دنیا وچ ملاقات نہ ہوئے، پتروں کوثر دے چشمے سے جا کے ملیں گے۔ بچیاں نو قاضی صاحب دے حوالے کر کے مسلم بن عقیل اچانک پلٹے، قاضی صاحب نے دروازہ بند کیتا۔ ساری رات امام پاک دا سفیر حسین مسلم بن عقیل کوفے شہر وچ مارے گلیاں وچ پھردے رہے،
کدی کسے کواڑ پیچھے چھپ دینے، چھپ چھپ کے جان بچا کے رات گزاری، فجر دا وقت جس لے آیا، دن چڑھن والا ہے جدو صبح دی پاؤ پئی پھٹ دیئے، شیری دا وقت ہے۔ مسلم بن نقیل ایک گلی وچ آ کے کہندے نے ہے کوئی درد مند، ہے کوئی درد مند جڑا حسین دے سفیر نو گھر وچ پناہ دے، ہے کوئی درد مند میں پیاسا واں جڑا مینوں پانی دا ایک پیالہ پلائے، ہے کوئی درد مند جڑا مینوں پانی پلائے، میں وعدہ کرنا جڑا اج مینوں پانی پلائے گا میدان معاشر وچ میں انہوں کوثر دا جام پلاواں گا۔ میں مسافر ہاں، مینوں پناہ دین والا کوئی نہیں۔ یہ آوازاں تو سنی آپ نے بلند کیتیاں۔ ایک بزرگ خاتون جدا نام مورخہ لکھا توعہ نامی، خوش نصیب ایک مائی فجر ویلے قرآن پہ پڑھ دی سی، انہیں سنی نا جس لئے آواز مٹھی آواز، شیریں آواز، حجازی لہجہ، میں مسافر ہاں، آوارہ وطنا، میرے کوئی پناہ نہیں، کوئی آسرا نہیں، ہے کوئی مینوں پناہ دین والا، ہے کوئی مینوں پانی پلان والا جڑا اج پانی دا ایک جام پلائے گا، میں وعدہ کرنا میں انہوں کوثر دا پیالہ پلاواں گا۔ مائی نے جدو سنیا نا کوثر دی گارنٹی کون دے سکتا ہے سوائے محمد دے خاندان دے؟ کون ہے جڑا کوثر دی گارنٹی دے سکے؟ مائی اٹھی، مائی نے دروازہ کھولیا تے سامنے معصوم زلفاں والا سید کھڑا ہے، مسلم بن نقیل کھڑے نے۔ مائی قریب آ کے کہندی پترا سچ سچ دسی تو کدھر مسلم بن نقیل تے نہیں؟ تو حسین دا سفیر تے نہیں؟ مسلم بن نقیل نے فرمایا ہاں اما جی میں مسلم بن نقیل ہاں، میں امام حسین دا سفیر ہاں، چنگی وفا کیتی، کوفے والیاں گھر بلا کے وقت تے دغا کیتا ہے، میں مسلم بن نقیل ہاں۔ مائی نے آکھیا پترا میں بڑی خوش نصیب ہاں، میرے دروازے تے کوثر دا چشمہ ٹر کے آ گیا ہے، آ بیٹا میرا گھر حاضر ہے۔ مائی نے چار پائی تے بٹھایا، سیدنا مسلم بن نقیل دے پیر چم دیے، ہاتھ چم دیے تے پنیاں دبا دیے، کہندی میں صدقے جاواں اج مینوں دنیا دے خزانے مل جاندے تے میں کدی اینی خوش نہ ہوندی۔ سیدزادیا تو میرے بیڑے آیا، انج لگدا ہے جویں جنتاں ٹر کے آ گئیاں نے، قربان جاواں شہزادیا۔ مائی خدمت پئی کر دی، اس مائی دا پتر او دنیا دا کتا سی تے ہوس دا پجاری، او سارا دن حضرت مسلم بن نقیل نو لبدا پھردا پیا سی۔ انہیں آکھیا اماں کون ہے؟ ماں نے آکھیا خبردار قریب نہ آئی، میں بتی تارا نہیں ہوں بخشنیاں جے سید تے ہاتھ چکیا تے میں نہیں ہوں بخشنا ہے، سید زیادہ ہی دور ہٹ جا ظالما۔ پتر دی جدو دال نہ گلی تے گیا مسلم بن ابن زیاد دے دربار، گورنر دے دربار وچ، کہندا جناب فوج بھیجو، سپاہی بھیجو، مسلم میرے گھر وچ موجود جے۔ سیدنا مسلم ابن عقیل پھر صورت بنی، دروازے تے مسلم بن عقیل بیٹھے ہوئے نے تے ہاتھ وچ پانی دا پیالہ ہاتھ وچ مائی پانی لے کے آئی۔ سیدنا مسلم بن عقیل نے جدو لباں دے قریب آندا، چار چفیرے یزیدی کتے ابن زیاد دے سپاہی ایک دنیا دے کتے نے تلوار دا وار کیتا، مسلم ابن عقیل دا اتلا ہونٹ کٹ کے پیالے وچ ڈگ پیا، پیالہ پانی دا خون آلود ہو گیا، ہونٹ کٹ کے پیالے وچ ڈگ پیا۔ سیدنا مسلم بن عقیل نے او پانی خون آلود پانی اپنے چہرے تے ملیا، ظالمو ظلم پہ کر دیو، میرا خونی چہرہ دیکھو، قیامت دے میدان وچ میں نانے دے سامنے ہوئی چہرہ لے کے جاواں گا، کی منہ وکھاؤ گے رحمت للعالمین نو؟ دنیا دیاں کتیاں نے حضرت مسلم بن عقیل دیاں باہماں پیچھے بنیاں، مشکاں کسیاں، قیدی بنا کے ابن زیاد دے گورنر ہاؤس وچ لے کے آئے۔ ابن زیاد نے منادی کیتی پورے شہر وچ، آؤ تماشا دیکھو، یزید دے باغی دا انجام دیکھو، امیر المومنین خاکم بدہن یزید دے باغی دا انجام دیکھو۔ کوفہ سارا جمع ہو گیا، گورنر ہاؤس دے چاروں طرف کوفی جمع نے۔ سیدنا مسلم بن عقیل نو گورنر ہاؤس دے چھت تے لے جایا گیا تو جلاد ابن زیاد نے آکھیا دیکھو کوفیو، حسین کر دے سو،
دیکھو یزید تے باغی دا انجام. یزید ایک طاقت بن چکیا ہے, یزید ایک قوت بن چکیا ہے. دیکھو تماشا, خبردار اگر کسی نے جرت کی اے انجام جے یزید تے باغی دا. گورنر اوس دی چھت تے لے جا کے تے مسلم بن عقیل نو ابن زیاد نے آخیا مسلم کوئی آخری خواہش ہے ہی؟ تے آپ نے مسکرا کے فرمایا میں سید دلال ہاں, سی ظالمہ کو خیرات نہیں منگی کدی, تیرے کو خواہش کا اظہار کرا تو میں رحمت للعالمین دا خون ہاں, تیرے کو مینوں کوئی تمنا نہیں. جا جا تو یزید کے ٹکڑیاں تے پلے ہیں, میں محمد دے نوالیاں تے پلے ہیں, کوئی خواہش نہیں. البتہ آپ نے فرمایا میرے بازو کھولو. ظالمہ نے مسلم بن عقیل دیا باواں کھولیاں. روایات پہ جاؤں ہے آپ نے اپنی قمیص اتاری, خون آلود کرتا فضا وچ لہرایا, فرمایا او کوفے دیو شہریو, او میری بیعت کرنے والے ہو, میرے پیچھے نمازاں پڑھنے والے ہو, حسین حسین دے نعرے مارن والے ہو, علی دی محبت دا دم پڑھنے والے ہو. ظالموں اوکھے وقت ساڈا ساتھ نہیں جے نبھایا, کنا ظلم کیتا جے, لیکن ہن بھی میں وعدہ کرنا جڑا میری گل پوری کرے گا میں قیامت دے میدان وچ نبی پاک کو شفاعت دی خیرات لے کے دواں گا. اے میرا خونی کڑتا ہے کوئی درد مند جڑا میرا خونی کڑتا امام حسین تک پہنچا دے کہ یا حسین تواڈے سفیر دا لباس جے. دنیا دے کتے ابن زیاد نے بالائی منزل تو مسلم بن عقیل نو زمین تے سٹیا تھا. سیدنا مسلم ابن عقیل زمین تے ڈگ کے تڑپ تڑپ کے روح قفس انسری تو پرواز کر گئی. ادھروں حضرت مسلم بن عقیل شہید ہوئے, سارے کوفے وچ جنگل دی اگ دی طرح خبر پھیل گئی, امام پاک دے سفیر نو شہید کر دیتا گیا. سیدنا مسلم بن عقیل دی ادھروں شہادت ہوئی, ادھروں قاضی شرح جدے حوالے امانتاں کیتیاں گئیاں سن انہاں بچیاں نو بلایا, بچیاں نو بلا کے سینے نال لایا. قاضی صاحب انہاں دا متھا چومدے نے, کدی ہونٹ چومدے نے, سینے دے نال لاندے نے, بولدے نہیں, اکھاں وچوں آنسو نکلے ہوئے نے. قاضی گل نہیں کردا, بچیاں نو چومدا جاندا ہے. سید زادے بڑے ذہین سن, بڑے سیرک سن. بچے کہندے نے قاضی صاحب سچ سچ دسیو, سانو انج پیار پہ کر دیو جویں یتیماں نو پیار کریدا ہے. قاضی صاحب تواڈیاں اکھاں وچ آنسو کیوں نے؟ سچ سچ دسیو. قاضی صاحب بولدے نہیں, بولدے نہیں, قاضی صاحب بولدے نہیں, دسو ظالماں ساڈے باپ نو شہید تے نہیں کر دیتا؟ قاضی شرح دی ہچکی بجی, پترو صبر کریو, دنیا دیا کتیاں نے تواڈے ابا جی نو شہید کر چھڑیا. بچے کہتے ہیں قاضی صاحب اساں ظالماں دے شہر وچ نہیں رہنا, سانو نانے دے شہر وچ بھیجو, سانو مکے مدینے بھیجو. بچے کہتے ہیں قاضی صاحب باہر دوڑ دوڑ پیندے نے. قاضی شرح کہندا پترا انج نہ کرو, اے بیٹے ہو انج نہ کرو, دنیا دے کتے تواڈی تلاش وچ نکلے ہوئے نے. صبح ایک قافلہ جانا ہے مکہ معظمہ, میں تمہیں اس قافلے میں شامل کر داں گا. ایک کاروان اونٹاں دا جا رہا ہے, میں تمہیں شامل کر داں گا, تسی مکے پہنچ جاؤ گے. دن جس ویلے چڑھیا, قاضی شرح نے اپنے جوان پتر نو چادر وچ لپیٹ کے اے سید زادے چھپا کے فرمایا, چھپا کے لے جائی, کسے موذی دی نظر نہ پہ جائے. جڑا قافلہ باب عراقین تو مکے جا رہا ہے, انہاں بچیاں نو کسے درد مند دے حوالے کر دے, اے بچے مکہ معظمہ پہنچ جان گے. قاضی شرح دا پتر بزدل نکلیا, ہمت نہ کر سکیا, قافلے تک نہ جا سکیا. دوروں ہی کہندا پترو دوڑو, او سامنے جڑی گرد نظر آ رہی ہے یہ قافلہ پہ جاندا ہے. اور ظالموں نے بچیاں نو تقدیر دے حوالے کر کے اپنی جان بچا کے واپس آ گیا. اے سید زادے جنہ دے پنگوڑے جبریل امین چلاندا سی, اے ریگستان وچ دوڑے. پترو دوڑو گرد دے پیچھے, دوڑو, قافلہ مکے جا رہا ہے, دوڑو تانوں قافلہ مل جائے گا. بچے سید زادے دوڑے, پوری ہمت نال دوڑے, قافلے دی گرد تک نہ پہنچ
پہنچ سکے. جدھر منہ آندا سیدزادے ٹردے جاندے نے, کدی حسین حسین آخدے نے, کدی ابا جان دا نام پکاردے نے, کدی رحمت للعالمین نو آوازاں دیندے نے. نبی پاک دے دو ننے شہزادے دشت و بیابان وچ کوئی حامی نہیں, کوئی ناصر نہیں, کوئی پرسان حال نہیں. اے بچے سارا دن ٹھوکراں کھاندے کھاندے دن ڈبن دے قریب آیا تے نہر دے کنارے تے پیاس لگی, سارے پانی پیتا تے سمٹ کے ایک دوجے نو چمبڑ کے بہ گئے. ایک درد مند عورت پانی بھرن آئی, انہیں ویکھیا معصوم بچے نے, کوئی سرپرست نہیں انہاں دا, کوئی حامی نہیں, کلم کلے ایک دوجے نو جفا مار کے بیٹھے ہوئے نے. عورت آ کے کہندی ہے بچیو تسی کتنے حسین ہو, تواڈے شاداب چہرے, تواڈے شگفتہ چہرے, تواڈیاں معصوم نگاہاں, تواڈیاں پیاریاں زلفاں دستیاں نے, تسی ہاشمی خاندان دے پھل ہو. پترو تسی کدھرے مسلم بن عقیل دے پتر تے نہیں. دوویں بچے ڈر کے سمٹ گئے. عورت کہندی پترو ڈرو نہ, میری مالکہ تواڈی غلام ہے, تواڈے پیر تو پیے گی. یہ لے کے آئی مالکہ دے گھر نہ بچیاں نو. مورخین کہندے نے خوش قسمت عورت دے دل وچ اہل بیت دی بڑی محبت تھی. انہیں پیر چومے, سیدزادیاں دے قدم چوم دی, قدم چوم دی, قدم چوم کے پیر دباندی, یہ گرم گرم دودھ پلایا, انہاں بچیاں دی خدمت کیتی. تے عورت کہندی پترو میں نوکر ہاں تواڈی خاندان دی, میں غلام اہل بیت اطہار دی. پترو اج رات میرے گھر وچ خاموشی نال بسر کر لو, آپس وچ کلام نہ کریو, ایک دوجے نال گل نہ کریو. میں تواڈے بستر کوٹھڑی وچ ڈھان لگیاں, خاموشی نال سو جائیو. دن چڑھے گا میں تمہیں کسی قافلے میں شامل کر داں گی. میرا خامد دنیا دا کتا ہے, میرا خامد دنیا دا کتا ہے, دولت دا پجاری ہے. پترو سارا دن وہ تواڈی تلاش وچ رہیا ہے, تھکیا ٹٹیا آیا سو گیا میرا خامد. انہیں جے تواڈیاں آوازاں سن لیاں تے انہیں جس لے ویکھ لیا تسی گھر وچ موجود ہو, پترو تانوں شہید کر دے گا جے, تانوں زندہ نہیں چھڈن لگا. پترو خاموشی نال سو جاؤ. روایات چاہتا سیدزادیاں نے خاموشی نال دی گل سنی. کہنے لگے مالکہ اسی گفتگو نہیں کرن لگے, اسی خاموش رات گزاراں گے. ادھی رات جس لے بیتی, مورخین لکھتے ہیں ادھی رات بیتی, ادھی رات گزری تے نکے پرا دی چیخ نکل گئی, نکے پرا دی چیخ نکلی تے نکا پرا اٹھ کے بستر اتنے بیٹھ گیا. وڈے پرا دی بھی چیخ نکلی, بڑا بھائی بھی بستر اتنے بیٹھ گیا. چیخاں سن کے ایک دوسرے دیاں پراواں نے اکھاں وچ اکھاں پائیاں تے وڈا بھرا کہندا ویرا کیوں روئے, کیوں چیخے؟ نکا بھرا کہندا بھائی جان تے تساں کیوں چیخ ماری ہے؟ وڈا بھرا کہندا ویرا کچھ نہ پوچھ, میں خواب دیکھیا ہے بڑا ڈراؤنا خواب, خواب دیکھیا ہے جنت الفردوس ہے, جنت وچ نبوت دا تخت بچھیا ہویا ہے, تخت نبوت تے رحمت للعالمین جلوہ گر نے حضور تخت تے بیٹھے ہوئے نے تے نبی پاک دے سامنے ساڈے ابا جی مسلم بن عقیل آئے نے. ابا جان دا اتلا ہونٹ کٹیا ہویا ہے, ابا جان دا لباس خون آلود ہے تے خواب وچ ابا جی رسول پاک نو سلام پہ کہندے نے تے کملی والے فرماندے نے کلیاں آ گئے ہیں مسلم بن عقیل, کلیاں آ گئے ہیں میرے پتراں نو ظالماں وچ چھڈ کے آ گئے, پتر کیوں نہیں لے کے آیا؟ تے ابا جی پہ کہندے نے یا رسول اللہ, یا رسول اللہ فکر نہ کرو میرے پتر بھی میرے پیچھے پیچھے آؤں گے. نکا کہندا تے بھائی جان خدا دی قسم مینوں بھی یہی خواب آیا, میں بھی یہی خواب ویکھیا ہے. دوویں بھرا کہندے نے ویرا پھر دا مطلب ہے اسی جا رہے ہیں, اسی بھی اپنے نانے کول آپس وچ گلاں پہ کردے سن نا, تو دنیا دے کتے نے سنی آواز, حارث نے بیوی نو جگا کے کہندا کوٹھری وچ بچیاں دی آواز کا دی ہے. بیوی کہندی خبردار, میں جاننی ہاں تو دولت دا پجاری ہے, میں جاننی ہاں تو انہاں دے خون دا پیاس ہے, میں لکا نہیں سکتی, چھپا نہیں سکتی. اے اوہی سیدزادے نہیں جنہاں نو تلاش کردیاں سارا دن مارا مارا پھردا رہے ہیں.
اے مسلم بھی نقیل دے بیٹے نہیں. حارث نے خوشی نال چھال ماری. حارث کمرے وال دوڑیا, پچھوں بیوی نے وہ دامن کھچیا, اگے خامد دے پیچھے بیوی. بیوی کھچ کے کہندی ہے ظالمہ ظلم نہ کری, سید زادیاں تے کوئی زیادتی نہ کری, خبردار سید زادیاں والا ہاتھ نہ اٹھائی, میں کبھی تیرے تے راضی نہیں ہونا جے تو ظلم کیتا. حارث نے بیوی نو چٹکیا نا تے دروازہ کھول کے اندر آیا تے سید زادے چارپائی تے بیٹھے سن. دیکھ کے کہندا اچھا تسی حارث دے پتر ہو, چلو اٹھو اٹھو میرے نال. بیوی پھر دوڑ دی آئی. بیوی نے آخیا خدا دا واسطہ ہے ظلم نہ کری, اللہ دا واسطہ فاطمہ الزہرا دی قبر نہ ہلائی, گنبد خضرا وچ مصطفیٰ دی روح بے قرار نہ کری. خامد نے آخیا چلی نہ بن, دولت ملے گی, انعام ملے گا, کوٹھیاں مل جان گیاں. بیوی کہندی حارث مینوں فاقے قبول نے, میں فاقہ مستی برداشت کر لاں گی. میں اگ لانی انہاں محلاں نوں جڑے سیداں دیاں کھوپڑیاں تے تعمیر کیتے جان, مینوں انہاں محلاں دی ضرورت نہیں. دنیا دے کتے نے بیوی نو دھکا مار کے سٹیا نا, ایک سید زادے نو باں پھڑ کے کھچیو, آندا اٹھو اٹھو چلو میرے نال. تے سید زادے سہم کے قاتل دیاں خشمگین نگاہاں, قاتل دیاں ظالمانہ نظراں, جلاد اور صفاق ابن قاتل ویکھ کے نا تے ڈر گئے سید زادے. ایک پر آدھی باں کھچی اس, آندا اٹھ میرے نال. انیس کہنے کہ دستے بیداد سے ایک بھائی کا بازو کھینچا, دستے بیداد سے ایک بھائی کا بازو کھینچا, دوسرے ہاتھ سے ایک بھائی کا گیسو کھینچا, اور ڈر کے مارے نہ اٹھے دونوں علی کے پیارے. ایک سید زادے دیاں زلفاں پھڑ کے کریسیو سو, ایک نو باں پھڑ کے کھچیو سو, پر ڈر کے مارے نہ اٹھے دونوں علی کے پیارے. اس توقف پہ ستم گر نے تماچے مارے, اور منہ کے بل گر پڑے وہ پرج شرف کے تارے. سید زادیاں نو چپیڑا مارن لگ پیا, سید زمین اتے ڈگے. بیوی روندی روندی آئی. بیوی آگے کہندی ارے سید ہے یہ سید ہے تماچے نہ لگا, ارے سید ہے یہ سید ہے تماچے نہ لگا, ارے قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا. ویخ قرآن دے ورقے نہیں, نات کے قرآن نہیں, انہاں قرآن دیا ورقیاں نو زمین اتے ظالمہ کیوں پیا رولنا. دنیا دے کتے نے بیوی دی ایک نہیں سنی, سید زادیاں نو باواں تو پکڑ کے نا تے جبرن کسیٹدا نہر دے کنارے تے لے کے آیا. اللہ اور تاریخ دی ستم ظریفی, اللہ تعالیٰ نے جلاداں اور سنگ دلاں وچ ذرا رحم دی رتی نہیں سی ظالماں وچ. دنیا دے کتے نے تلوار سیداں دے سامنے تیز کی, تلوار تیز کر کے تے تار چیک کر کے کہندا بھئی تیار ہو جاؤ مرن واسطے, مرن واسطے تیار ہو جاؤ. ہن وڈا بھرا سہم گیا, نکا ویر بھی سہم گیا. کی بڑے بھائی نے قاتل کی یہ منت اس آن, وڈا بھرا قاتل نو کہندا قاتلہ میری ایک آخری خواہش. کی بڑے بھائی نے قاتل کی یہ منت اس آن, سر میرا پہلے قلم کر تو بڑا ہو احسان. پر آگے ویرا میں وڈا ماں, اے میرا نکاح پڑھاوے, اے میرا نکاح پڑھاوے, قاتلہ میری خواہش وے, میرے سامنے میرے نکے پڑھا نو شہید نہ کریں, پہلا مینوں شہید کر. کی بڑے بھائی نے قاتل کی یہ منت اس آن, سر میرا پہلے قلم کر تو بڑا ہو احسان. شوق سے تو مجھے ہر صدمہ و ایذا دکھلا, شوق سے تو مجھے ہر صدمہ و ایذا دکھلا,
پر نہ بھائی کا مجھے ننھا سا لاشا دکھلا۔ ظالم نے ایک وار کیتا تلوار دا، دوویں شہزادے اکو وار دے نال انہاں دی گردناں قلم کیتیاں، ننھے لاشے تڑپے نہر دے کنارے تے۔ دنیا دے کتے نے انہاں لاشاں نو نہر وچ سٹیا تے سراں نو رومال وچ لپیٹ کے گھر آیا۔ مورخین کہندے نے لاشے جدو پانی وچ ڈگے، پانی دی تہ تک پہنچے تے پھر لاشے جسلے ابھرے پانی تے صورت ایسی دوواں بھراواں دیاں تڑاں نے ایک دوجے نو جفا ماریا، انج بھاواں چھاواں پائیاں نے۔ تے شاعر کہندا ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے، ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے، آئی حیدر کی صدا پیارے ہمارے پہنچے۔ ظالم نے جس لئے ظلم کیتا، میرے دوستو اللہ تعالیٰ نے نظام مکافات عمل ہے، تاریخ دا اے سبق آموز واقعہ دے، اور تسی حیران ہو گے کہ آخرت وچ تے اللہ نے سزا دینی ہے۔ کدی کدی اللہ تعالیٰ دنیا وچ ہی ظالماں نو پکڑ لیندا ہے۔ یہ دنیا دا کتا حارس انہاں سراں نو لے کے تے پلیٹ وچ رکھ کے تے اوتے دسترخوان نال کج کے آیا نا ابن زیاد دی کچہری وچ تے کہندا گورنر صاحب آدر نو سلیوٹ مار کے کہ جناب میرا انعام پیش کرو۔ گورنر نے ابن زیاد نے پوچھا کادا انعام؟ حارث کہندا تساں خود اعلان کیتا سی جڑا مسلم بن عقیل دے بچیاں نو گرفتار کرے گا انہوں انعام نال مالا مال کیتا جائے گا۔ میں سارا دن شہر دی خاک چھاندا رہا، جناب میرا انعام اے بچے اے مسلم بن عقیل دے بچے۔ انہیں جسے چکیا نا اتوں دسترخوان پلیٹ تو، مورخ کہندے نے معصوم شہزادیاں دے ننے سر ویکھ کے ابن زیاد ورگا کتا او بھی رون لگ پیا۔ انہیں آخیا وہ حارث ظالماں انہاں بچیاں نو قتل کر دیتا ہی؟ حارث کہندا ہاں جناب تسیں تے اعلان کیتا سی۔ ابن زیاد کہندا ہے میں یہ اعلان تے نہیں سی کیتا کہ بچیاں نو قتل کرو، میں تے اعلان کیتا سی کہ بچے گرفتار کر کے لے آؤ، تو انہاں نو قتل کر دیتا۔ کیوں قتل کیتا ہی؟ بے گناہاں نو ماریا ہی، بے گناہاں نو۔ ایک روایت چاہتا ابن حارث کہندا ہے تے جناب انہاں دے پیو نو تساں بھی تے مارے ہیں مسلم بن عقیل نو۔ تے ابن زیاد کہندا ہے میں انہوں قتل کیوں نہ کرو، باغی تھی یزید دا، امیر المومنین یزید دا باغی سی، میں انہوں ماریا۔ یہ تے معصوم بچے سن، اگر یزید نے میرے کو زندہ بچے طلب کیتے تے میں کی جواب دا؟ تو ظلم کیتا ہے، تو اختیار تو تجاوز کیتا ہے۔ مورخ کہندے نے ابن زیاد نو غصہ چڑھے، انہوں نے کہا ماریا کیوں ہی؟ آندا جی میں زندہ تاں نہیں لے کے آیا کہ کوئی میرے کو بچے کھو نہ لوے تے انعام تو میں محروم رہ جا، میں سر کٹ کے سر چھپا کے آندے نے۔ ابن زیاد نے آخیا میرے درباریوں میں قسم چک کے کہنا کہ اگرچہ ساڈے سامنے اہل بیت دی محبت ایک گالی ہے، لیکن میں قسم چک کے کہنا ہے کوئی تواڈے وچ اہل بیت دی محبت والا؟ ایک بڈھا بابا اٹھیا جدا نام سی مقاتل، انہیں آخیا ابن زیاد خود آخے ہی تے خدا نو گواہ بنائی میں اہل بیت دا غلام۔ انہیں آخیا بابا پھر مبارک ہوئے، اے حارث دنیا دا کتا ہے، انہیں معصوم بچیاں بے گناہاں نو قتل کیتا ہے، ایدی سزا ہے کہ اینو بھی قتل کیتا جائے۔ اے بابا میں تیرے حوالے کرنا میں حارث نو، جے میں چاہنا ہے حارث نو جا کے قتل کر، میں تینوں اجازت دے۔ بابا مستانہ ایک نعرہ ماردا ابن زیاد کے دربار وچ، کہندا ہے ابن زیاد مینوں قسم پروردگار دی اج کدی میری چولی وچ دعا جہنہ دے خزانے پا دیندا تے میں اتنا خوش نہیں سی ہونا جنہ اس ظالم دی لاش ہوتے میں خوش ہوں۔ او بابا انہوں لے کے حارث نو لے کے نال کلیاں وچ اعلان کردا ہے کوفے والیو ہے جے دنیا دا کتا جنہیں مسلم دے بیٹیاں نو شہید کیتا ہے۔ پورا جلوس نال بن گیا،
اللہ تعالی دا نظام مکافات عمل اوہو نہر جتھے سیدہ نو شہید کیتا ساسو، اوہی نہر دا کنارہ، اوہی پتھر جتھے تلوار تیز کیتی سو، بابا لے کے آیا، بابے نے دے سامنے تلوار تیز کیتی، تلوار تیز کر کے تے بابے نے آکھیا نا نا میں تینوں قتل نہیں کرنا، میں تیرا مسئلہ کرنا ہے مسئلہ۔ ایک روایت بھی چاہوں دا او دا نک کٹیا بابے نے، پھر او دا کان کٹیا، پھر دوسرا کان کٹیا، پھر او دی انگلی کٹدا ہے، جس لے درد ہوندی ہے تے رو کے کہندا ہے او حارث کہندا ہے بابا رحم کر تے بابا مخلص گالیاں دے کے تماچے مار کے کہندا ہے دنیا دے کتے تو فاطمہ دی لالا تے رحم نہیں سی کیتا، انہاں بچیاں تے تو رحم دی اپیل کرنا ہے، او دے ٹکڑے کر کے نہ لاش دے۔ تے بابے نے اس پانی وچ لاش سٹی تے ایک تاریخ دی روایت پانی وچ جوش آیا تے لاش ڈگی باہر، دریا وچ آواز آئی بابا اس مردار دی لاش نو اساں قبول نہیں کرنا، اے او پانی ہے جدے وچ سید زادیاں دا پاک خون شامل ہویا ہوا ہے۔ قرآن پاک سنو ایک آیت اللہ تعالیٰ فرماندے نے، اللہ کریم فرماندے نے سیعلم الذین ظلموا سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون، ان قریب ظالماں نو پتہ چل جائے گا کہ رب ظالماں دا کہ مجھے پاسا پرتدا ہے، کنج ظالماں دا پاسا پرتدا ہے۔ ادھروں مسلم بن عقیل شہید ہوئے، ادھروں حضرت امام حسین مکہ چھڑ کے کوفے دی طرف روانہ ہو گئے۔